الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا سندنا وطبيبنا وطبيب قلوبنا آلنا ومولانا ومرجانا وموالانا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فيا أيها المؤمنون رحمنا ورحمكم الله تعالى أوصيكم بنفسي وتقوى الله عز وجل في السر والإعلان فإن التقوى تدعى الإيمان واذكروا الله عند كل شجر وأجر واعلموا أن الله بما تعملون بصير أما بعد فأعوذ بالله سميع عليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا يا رسول الله انظر حالنا يا حبيب الله ما قالنا إننا في بحرنا مغرق خذ بأيدينا سهل لنا أطفالنا إمدادكم أدرج غماتكم تردين دنيا شادكم يا في تدريب گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسر پیر کامل دارا نفس شیطان ہے پناہ دے تحبید نحافظی واسطے پیرا
میدان سجدہ اشتیاق کے واسطے میرے بزم عاشقاں ہم شاہ سوار راہ حق واسطے پیر محی الدین در صفا کے واسطے ڈوبا جاتا ہوں خدایا ہاتھ میرا تھام لے واسطے اس پیر کامل رہنما کے واسطے آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين أما بعد فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی بھی زبان خاموش نہ رہے، محبت نال مل کے پڑھ لو. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا امام الانبیاء والمرسلین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ تعالیٰ کی حمد و ثنا و بعد درود نبی پاک صاحب دولاب جناب محمد مصطفیٰ احمد مجتبی علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ کے اندر عاجزانہ و ادبانہ غلامانہ تحفہ درود و سلام کا نذرانہ ہدیہ عقیدت محبت پیش کرنے کے بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستوں، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، قابل قدر بسط واجب الاحترام سب السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. بحمد اللہ تعالی ماہ رمضان المبارک کا پہلا جمعہ المبارک. آج تو رمضان المبارک کے اللہ تعالی اپنے حبیب کے صدقے دے نال سب مسلماناں نو ماہ رمضان المبارک دے فیوز و برکات حاصل کرنے کی توفیق عطا فرمائے. اور خوش نصیب نے لوگ جڑے ماہ رمضان المبارک دے روزے رکھ رہے ہیں، تراویحاں پڑھ رہے ہیں اور بخشش والے مہینے اور انعامات والے مہینے کا احترام کر کے اللہ اور اس کے رسول نو راضی کر رہے ہیں. اللہ تبارک و تعالی انہاں نو مزید برکتاں عطا فرمائے. حضرات محترم، اج دے اس جمعہ المبارک دے اتے مختصر جے وقت دے اندر اج دا جڑا جمعہ المبارک دا میرا عنوان ہے، اج انشاءاللہ العزیز مختصر جے وقت دے اندر اس ہستی کا ذکر کیتا جائے گا جس ہستی کا نام کسی دے تعارف دا محتاج نہیں. میری مراد سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ ساجدہ سعدیہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دا ذکر خیر کیتا جائے گا.
اللہ تعالیٰ مینوں حق کہن دی اور آپ احباب نو حق سن کے اس دے اتے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے وچوں بڑی مشہور و معروف آیہ کریمہ میں آپ احباب کے سامنے تلاوت کی تھی، جس کے اندر اللہ وحدہ لا شریک نے اعلان فرمایا انما یرید اللہ، انما یہ دائرہ حصر ہے، دائرہ حساب، اس کے اندر اللہ تبارک و تعالیٰ نے ایک حد لا دی، دائرہ بنا دیتا، جڑا اس تو باہر جائے نہ کوئی اس تو باہر جا سکتا ہے، نہ کوئی اس کے اندر آ سکتا ہے۔ فرمایا اللہ تبارک و تعالیٰ نے محبوب تواڈے گھر والیاں نوں ہر رجس ہر پلیتی تو پاک فرمان دا ارادہ کر لیا، پاک کرن دا ارادہ فرما لیا۔ تین رمضان المبارک سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دا یوم رسالت کل جڑا دن ایک عظیم ہستی جیڑی کہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دی شہزادی پاک ہے، امام الاولیاء قائد غر المحجلین حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہہ الکریم آپ کی زوجہ مطہرہ نے، اور حضرت سید الشہداء امام الاسقیاء رضی اللہ تعالی عنہما کی والدہ محترمہ، اور جنہ دا نور مبارک بریتے بری دے وچوں سیب دی شکل دے اندر، سیب دی شکل و صورت دے اندر صلب نبوی دے اندر منتقل ہویا۔ یہ ہوئی وجہ ہے کہ نبی پاک علیہ السلام جس وقت سجدہ دے کولوں گزرنا، پیار کرنا، شفقت کرنی، محبت کرنی تے سنگنا، تے نبی پاک علیہ السلام دے کولوں پوچھا کہ تسی سنگ دے کیوں؟ فرمایا میں فاطمہ دے کولوں جنت دی خوشبو آندی، میں جنت دی خوشبو آندی جو کائنات دیاں تمام عورتاں دے وچوں افضل اور جنت دے وچ کائنات دیاں تمام عورتاں دی سردار ہوں، جنہ دے اونچے اقدس دے اتے، جنہ دی چوکھٹ دے اتے ملائکہ معصومین اور سید الملائکہ جبریل امین علیہ السلام ورگے فرشتے اکھاں بند کر کے حاضر ہو گئے، اور جنہ دے مقدس آستانے دے اتے بڑی توجہ طلب بات ہے، سجدہ دی چوکھٹ ایسی چوکھٹ ہے کہ جتھے موت بھی اجازت لے کے ہو، حالانکہ موت کو کسی دی اجازت دی ضرورت نہیں، لیکن سجدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی چوکھٹ ایسی چوکھٹ ہے کہ جتھے اسرائیل بھی آندا ہے تے اجازت طلب کر کے آندا، اجازت تو بغیر وہ بھی نہیں آ سکتا۔ اور جنہ دے در دولت دے اتے خدمت کرن دے واسطے اللہ تبارک و تعالی نے حوراں کی ڈیوٹی لگائی ہے، جنہ دی چوکھٹ دے اتے حوراں آ کے پھردیاں نے، اور جنہ دی روح قبض کیتی تے خود خالق حقیقی نے آپ کی دست قدرت دے، اور جنہ دے واسطے جبریل امین علیہ السلام بہشت دے وچوں جنت دے وچوں جنتی لباس لے کے آتے ہیں، اور جنہ دا نکاح ہوئے عرش دے اتے 40,000 فرشتیاں دے موجودگی دے اندر
40,000 فرشتے جڑے نے انہاں دے روبرو سجدہ پاک دا حق میں طے کر کے عرش دے اوپر نگاہ کیتا جائے. یہ کوئی معمولی نہیں بات ہے. اور جو سجدہ روز محشر جدوں قیامت والے دن روز محشر اور صراط تو گزرن تے ایک نواں ہی حشر برپا ہو جائے کہ ہر پاسوں آواز آئے کہ اے محشر والیو اپنیاں اکھاں بند کر لو. ہر ایک متوجہ ہو جائے گا. لوگ دیکھن گے ایک دوسرے کو کہ کون آ رہا ہے, کدے واسطے اینا احترام کیتا جا رہا ہے, کدے پروٹوکول واسطے اینا اہتمام کیتا جا رہا ہے. آواز آئے گی جتنے بھی ہو اپنی نظروں چکا لو, امام الانبیاء دی بیٹی فاطمہ آ رہی ہے. سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا, وہ سیدہ فاطمہ الزہرا جنہ کے متعلق امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے, فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. اور جنہ دی آمد ہوئے تے میرے تے تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم کھڑے ہو کے استقبال کریں. اگر توجہ طلبات ذرا سمجھانے واسطے عرض کر رہے ہیں, امام مقتدی بیٹھے ہون, امام آ جائے, مقتدی کو دے ادب واسطے کھڑے ہو جائے. پیر صاحب بیٹھے ہون تے مرید بیٹھے ہون تے اتوں پیر صاحب آ جان تے مرید ادب کھڑے ہو جاندے نے. پیر دے احترام واسطے ادب واسطے کھڑے ہو جاتے ہیں. اگر تسی بیٹھے ہو تواڈے پیر آ جان, تسی بیٹھے رہو گے, وہ دے ادب دے واسطے کھڑے ہو جاؤ. مسجد اقصی دے اندر 1,24,000 نبی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے استقبال واسطے کھڑے ہیں. جس وقت میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر داخل ہوئے نے 1,24,000 نبی اٹھ کے کھڑے ہو گئے. میرے محبوب خدا کی خدائی دا بادشاہ مسجد اقصی دے اندر تشریف لے کے آتے نے تے انہاں دے استقبال دے واسطے 1,24,000 نبی اٹھ کے کھڑے ہو جاتے ہیں. جن دے استقبال واسطے 1,24,000 نبی کھڑے ہو جان اس کو محمد مصطفیٰ کہندے نے, تے جدے استقبال واسطے محمد مصطفیٰ اٹھ کے کھڑے ہو جان انہوں سیدہ فاطمہ الزہرا سلام. میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دے استقبال واسطے اٹھ کے کھڑے ہو جاتے ہیں. اور جنہ دی والدہ محترمہ بی بی خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا دے ول اللہ تبارک و تعالی بذریعہ جبریل خود سلام بھیجدا ہوئے, جنہ دی طرف سلام اللہ دی طرف آندا ہوئے اور لے کے آن والا جبریل خود آپ ہوئے. اندازہ کرو سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا کس شان دیاں مالک ہون گیاں کہ جنہ دے سر دا وال نہ کدی زمین نے دیکھیا ہوئے نہ آسمان نے دیکھیا. اتنا پردہ, اور جنہ دی تمام اولاد دے اتے جہنم دی اگ حرام ہوئے. ذرا محبت نال کہو سبحان اللہ. اجے تے میں شروع ہو رہا, اجے تے ہولی ہولی اونی دیر نوں تسی بھی پورے ہو جانا تے اونی دیر نوں اسی بھی تقریر دا مڈ بن لینا. جنہ دی تمام اولاد دے اتے جہنم دی اگ حرام ہوئے, اور جنہ دے دربار دے اتے کوئی بھی سائل آئے تے خالی نہ جائے. جنہ دی چوکھٹ دے اتے کوئی بھی آ جائے تے خالی نہ جائے. اور جنہ دا دامن پاک اور حضرات محترم جنہ دے شہزادے جنتی نوجوانوں دے سردار ہوں,
سیدہ خود آپ جنتی عورتاں دی سردار نے اور بیٹے ایسے جڑے جنتی نوجواناں دے سردار نے، سبحان اللہ، اور جنہاں دی پیشانی بوسہ گاہ نبوت ہوئے، سبحان اللہ، جنہاں دی پیشانی نو چومن والے خود امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات ہو۔ کی مقام ہے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا؟ تو حضرات محترم، اس بات دے اندر کوئی تردد نہیں کہ روح زمین دے اندر سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا او ہستی نے جنہ دے نزدیک پلیتی نہیں آ سکتی۔ فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا انما یرید اللہ لِیُذْهِبَ عَنْکُمُ الرِّجْسَ، رجس دا مطلب ہے پلیتی، تے فرمایا جتھے اہل بیت ہے اتھے پلیتی نہیں، تے جتھے پلیتی ہے اتھے اہل بیت نہیں۔ پلیتی اہل بیت دے نزدیک نہیں آ سکتی، تے پاکی اہل بیت تو دور نہیں جا سکتی۔ تینوں مینوں حکم اے وے کہ تساں پلیتی تو بچنا ہے، واش روم کے اندر جانا تے کپڑے ٹنگنے نے اپنا دھیان کرنا ہے، احتیاط کرنا ہے کہ چھٹے نہ پی جان۔ تینوں مینوں اے حکم ہے کہ تو میں پلیتی تو بچنا ہے، اور سانو اے حکم ہے تساں پلیتی دے نزدیک نہیں جانا۔ لیکن میری سرکار دی اہل بیت او وے کہ اللہ پاک نے پلیتی نو حکم دیتا کہ تو میری نبی دی اہل بیت دے نزدیک نہیں ہونا، تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اہل بیت دے نزدیک نہیں آنا۔ جتھے پلیتی ہے اتھے اہل بیت نہیں، اور جتھے اہل بیت ہے اتھے پلیتی نہیں۔ بڑی توجہ طلب بات ہے، جتھے اہل بیت ہے اتھے پلیتی نہیں، اور جتھے پلیتی ہے اتھے اہل بیت نہیں۔ فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اساں پاک فرما دیتا ہے، انج دا پاک کیتا ہے کہ قیامت تک جیڑا بھی انہاں دے نال لگے گا رب انہوں بھی پاک فرما چھڑے، انج دا پاک کر دیتا ہے۔ حضرات محترم، سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا او ہستی نے کہ جنہ دے متعلق میرے تے تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا یا بنیۃ الا ترضین انک سیدۃ نساء العالمین، اے فاطمہ تو راضی ہو جا۔ محبت نال کہو سبحان اللہ، پھر میں چلنا۔ تسی سبحان اللہ کہندے جاؤ گے نا تے میں پھر ٹردا جاواں گا، جے تسی سبحان اللہ انج دی کیتی نا تے پھر میں بھی انج ہی لگا پھرنا، پھر تساں باہر جا کے کہنا یار جمعہ پڑھ کے آئے سانو مزہ نہیں آیا۔ جے تے مزہ لینا تے پھر تسی مزہ دیو، تسی ایتھوں اٹھ کے آؤ، ایتھے باہر جا کے تسی کہو تہاڈا نہیں روپیہ بھی خرچہ ہوئے۔ میں تانوں ہن گل سمجھان لگا تاکہ تسی گل میری سن کے ہن ٹرے رہو۔ تہاڈا 1 روپیہ نہیں خرچہ ہویا، تسی ایتھے آئے ہو، میں 1000 روپیہ کرایہ لا کے آیا۔ اگر میری تقریر دا تانوں مزہ نہ آیا تے آوندے جمعے تساں مسیتے کو نہیں ہونا، تساں باہر جا کے کہنا قاری نے تقریر کیتی، قاری صاحب نے، مولوی صاحب نے، حاجی صاحب نے پتہ نہیں کتھوں مولوی لیندا، سانوں تے جوانی دا سواد نہیں آیا۔ انج تساں کہنا مینوں پتہ، تے جے تساں اپنے سواد واسطے تانوں اینا کچھ چاہیے کہ امام صاحب خطیب صاحب چنگی تقریر کرن، اسی جمعہ پڑھن واسطے ہیں، ساڈا ٹائم ویسٹ نہ ہوئے، مسئلہ بھی کوئی پلے پوے، مولوی صاحب تقریر بھی پوری سورج کرن۔ اگر تانوں مزہ چاہیے تے میں 1000 روپیہ کرایہ لا کے آیا، پھر مینوں بھی مزہ چاہیے۔ مینوں مزہ تانوں تقریر میں چنگی کراں گا تاں مزہ آئے گا، مینوں مزہ ادوں آئے گا جدوں تسی سبحان اللہ کہو۔ جدوں تسی سبحان اللہ کہو گے تے پھر انشاءاللہ العزیز تانوں پھر پتہ نہیں لگے گا کہ مسئلے کدھروں کدھروں ہوندے ہیں۔ جنی دیر تک بندے سبحان اللہ نہیں کہندے مینوں تقریر انج ہی بھول جاندی، مینوں پتہ نہیں لگدا میں کی کہنا کی نہیں کہنا۔ تے جدوں بندے سبحان اللہ کہنی شروع کر دیندے نے پھر سبحان اللہ دی برکت دے نال تقریر آپے ہی اللہ پاک دی طرف عطا ہو جاندی۔ محبت نال کہو سبحان اللہ۔ فرمایا میرے تے تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، اج پتہ نہیں کی گل ہلی آندا بار بار، میں کہ اینوں لا نہ دئی نہیں ہو پھر کو ہے۔ اچھا
فرمایا یا بنیت ولا تردینا انا کی سجدۃ نساء العالمین، فرمایا فاطمہ تو اس گل دے اوتے راضی نہیں کہ تو جنتی عورتاں دی سردار استفہام انکاری، بالکل اسی طرح جس طرح اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب کے کولوں پوچھا، محبوب کو جناب نے کی پوچھا، فرمایا یا محمد الا تردین من صلی علیک من امتک صلی اللہ علیہ عشرہ، اے محبوب تسی اس گل تے راضی نہیں کہ تہاڈا غلام ایک واری تہاڈے تے درود پڑھے تے او دے تے 10 رحمتاں برسا دتیاں جان؟ ٹھیک اسی طرح ہی آندے پہلے تار دی اور پھر ایک بار رولا پا دیتا، کوئی نہیں خیر درود شریف ایک بار پڑھو ذرا تو حضرات محترم فرمایا اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب نے پوچھا یا محبوب تو اس گل تے راضی نہیں کہ تیرا امتی ایک باری درود پڑھے تیرے تے میں 10 رحمتاں اودے تے نازل فرماواں؟ اسی طرح میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی دے کولوں پوچھا، فرمایا فاطمہ تو اس گل دے اوتے راضی نہیں کہ اللہ تبارک و تعالیٰ نے تینوں جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے؟ اس بات دے اوتے تو راضی نہیں؟ لوگ کہندے نے حدیث پاک موجود ہے، اسی اس بات دے منن والے ہیں، انکار نہیں اس بات دا کردے۔ لوگ کہندے نے نہیں ویکھو اللہ تبارک و تعالیٰ نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاطمہ اس گل تے مان نہ کری کہ میں محمد دی بیٹی ہاں، اپنے اعمال دے نال ہی جنت تے جانا۔ اے لوگ حدیث پاک سناندے نے، بڑی سناندے نے، اسی اس گل دے انکاری نہیں، حدیث ہے وے اور اسی حدیث دے منن والے ہیں، لیکن صرف سیاپا اینا حدیث پوری نہیں سناندے، وہ حدیث پوری نہیں سناندے۔ اگر ایتھوں تک وہ حدیث کیوں سناندے نے؟ صرف اور صرف شان گھٹان واسطے، شان گھٹان واسطے۔ پر وہ شان کیویں گھٹا سکتے ہیں جنہاں دی شان رب کائنات خود آپ بیان فرماندا ہوے، جنہاں دی شان اللہ تبارک و تعالیٰ خود آپ بیان فرماندا ہوے، جنہاں دی شان قرآن دے وچ روز ایام وانگو روشن ہوے، اگر اج دا کوئی مولوی اٹھ کے انہوں کٹان دی کوشش کرے تو کٹا سکتا ہے؟ نہیں کٹا سکتا، وہ دی نسل ختم ہو جائے گی۔ فرمایا ان شانیہ کا ہوا الابتر، محبوب تیرے تے اعتراض کرنے والے ہیں نسلاں مک جان گیا پر تیری نسل قیامت تک زندہ رہے، تیری نسل قیامت تک زندہ رہے۔ اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ تعالی علیہ نے کمال کی ترجمانی فرمائی۔ اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں تیری نسل پاک میں ہے بچا بچا اللہ سلامت کے سائے نوجے رہ جائے رحمتہ والا مہینہ اور دوتا جی رحمت کو شروع ہوئی ہے کوئی دینا وہ نجتا میرا ہمدہ میرے تیرے نگے پالا کار سلام و سلام نے فرمایا جنہی خود میں اندر وہ کھڑی ہوتی ہے جس گھڑی کے وچ اللہ پاک دعا کو قبول فرمانا ہے، فرمایا جب دو بارش ہوئی ہے وہ جو دعا کو اللہ قبول فرمانا ہے۔ یا پچھلی رات میرا لوگے مسلط کے اللہ کے حضور دعا کو اللہ قبول فرمانے کا آج دعا کے مبارک جاتے رہیے اللہ کی رحمت بھی تو بشری ہے۔ میں دعا کرنا یا الہ الا انت جتنے بھی تیرے گھر میں بیٹھے سب کو سجدہ اللہ کی سعادت نصیب فرما دے۔ سارے بابا دے بولا کہ میرے نام پڑھ لو تیری نسل پاک میں چھڑ دیو
تے میں چپ کر گیا نہیں وہ بس نکل گیا کوئی نہیں ایک انہاں دا نہیں الیکٹرانک چیز ہے کسی ٹائم میں مسئلہ بن سکتا ہے تے بندے چنگے بھلے ٹرے جاندے ہو فیوز ہو جاندے نے تے پھر محبت تسی میرے وال توجہ کرو محبت نال تیری پاک میں ہے بچا بچا نثار تو ہے نور تیرا سب گھرانہ تو ہے نور تیرا سب گھرانہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بنیت الا تردینا التي سیدت نساء العالمین فرمایا میری بات بیٹی فاطمہ اس قرض کے راضی نہیں اللہ تبارک و تعالیٰ نے دن کی عورتوں کا سردار بنا چھڑیا اس قرض کے راضی نہیں اس قرض کے راضی ہو جا اللہ نے کہا کیا کرتا ہے امام الانبیاء پہ کہنے نے کون پہ کہنے نے آدم علیہ السلام نے وہ نبی کا انبیاء کرتا ہے جنہوں راضی کرنا واسطے خود را بیان فرماتا ہے ساری کائنات آدم علیہ السلام کو نہ کے عیسیٰ علیہ السلام 1,24,000 پیغمبر کا موبائل ہے اس کو زیادہ جتنے بھی کائنات کے اندر تشریف لے کے آئے آدم علیہ السلام کا ایک تقاضا ہے یا اللہ تم راضی ہو جا نوح علیہ السلام کا ایک تقاضا یا اللہ تم راضی ہو جا ابراہیم علیہ السلام نے عقل کے اندر چھال ماری ہے یا اللہ تم راضی ہو جا اسماعیل ذبیح اللہ نبی علیہ السلام چھری کے تھلے آئے نے آگے عرض کیتا یا اللہ تم راضی ہو جا اسماعیل علیہ السلام نے عرض کی مالک تم راضی ہو جا شکر دل کے اندر یونس علیہ السلام دعا کرتے ہیں یا اللہ تم راضی ہو جا درخت کی کھول کے اندر حضرت زکریا علیہ السلام دعا کرتے ہیں یا اللہ تم راضی ہو جا یوسف علیہ السلام نے قحط کٹی ہے یا اللہ تم راضی ہو جا یعقوب علیہ السلام نے جدائی برداشت کی تھی ہے یا اللہ تم راضی ہو جا ساری کائنات عرض کر دی ہے یا اللہ تم راضی ہو جا میرا رب عرشہ پہ بیٹھ کے آتا ہے سونیا تم راضی ہو جا سارے نبی کہتے ہیں یا اللہ تم راضی ہو جا میرا رب عرشہ پہ بیٹھ کے کہتا ہے سونیا سا قبلہ بدل دیتا کادے واسطے تم راضی ہو جا اسا سورج نو کرتا دیتا کادے واسطے سونیا تم راضی ہو جا تیری اوپر دا اشارہ اٹھیا اسا چاند نو توڑ دیتا کادے واسطے سونیا تم راضی ہو جا تو درختاں وال اشارہ کرے درخت چل کے آ جاندے نے کادے واسطے سونیا تم راضی ہو جا اللہ تبارک و تعالیٰ اپنے محبوب نو فرمایا ہے سونیا سا پتھراں دے پانی دے اوتے پتھراں نو کرا دیتا کادے واسطے سونیا تم راضی ہو جا فرمایا سا جانوراں نو کلمہ پڑھا دیتا سونیا کادے واسطے صرف تیری ذات واسطے کہ تو راضی ہو جا اے سونے حبیب اسا پتھر دا اعلان کر دیتا کادے واسطے کہ تم راضی ہو جا اللہ تیری وقار جو کوئی کائنات آتی ہے یا اللہ تم راضی ہو جا دونوں خدا کہتے ہیں کہ خدا جنہوں آنکھیں تم راضی ہو جا دونوں مصطفیٰ آتے ہیں کہ مصطفیٰ جنہوں آنکھیں تم راضی ہو جا انہوں سجدہ تم سایہ دے اللہ فرماندہ ہے ساری کائنات آندی ہے یا اللہ تو راضی ہو جا تے اللہ کہندا سونیا تو راضی ہو جا تے میرے آقا کہندے نے سجدہ تو راضی ہو جا کی شان ہے سیدہ پاک دی کی مقام ہے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا او سیدہ جڑا نبی عالمین واسطے رحمت ہے سیدہ ہوے جڑی اس نبی واسطے بھی رحمت بن گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام عالمین واسطے رحمت کل عالمین واسطے جتھوں جتھوں دا میرا خدا رب ہے خدا عالمین دا رب ہے تے جو خدا عالمین دا رب ہے تے میرا نبی عالمین واسطے رحمت ہے میرا نبی عالمین دے واسطے رحمت ہے پورے عالمین دے واسطے کل عالمین دے واسطے رحمت
سیدہ فاطمہ آپ دی جُتی دی دھوڑ تو میرے جا لکھاں کروڑا قربان آپ وہ ہستی نے جڑیاں امام الانبیاء دے واسطے بھی رحمت بن کے آئیں. حضرات محترم اس حدیث کے تحت میں ایک دو گلاں کر کے پھر اگے اپنے موضوع لے کے چلنا. اہل سنت و جماعت حنفی بریلوی انہاں دا عقیدہ ہے کہ کائنات دیاں تمام عورتاں تو سیدہ کائنات افضل. تمام کائنات دیاں جتنیاں بھی نے تمام عورتاں تو سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا افضل. علامہ جلال الدین سیوطی دا عقیدہ فرماندے نے اصحھا فاطمہ افضل انا فاطمہ افضل. امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں الحاوی للفتاوی صفحہ نمبر 99 للسیوطی مطبوعہ مکتبہ نوریہ. آپ فرماتے ہیں علامہ محدث سیوطی علیہ رحمہ مختلف مذاہب لکھن تو بعد فرماتے ہیں کہ صحیح مذہب یہ ہے کہ سیدہ فاطمہ الزہرا کائنات دیاں تمام عورتاں تو افضل. اور اشرف الموبت کے اندر علامہ یوسف نبانی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں الذی نختارہ وندین اللہ ان فاطمہ بنت محمد افضل. آپ بھی فرماتے ہیں کہ ہاں ساڈا مختار اور مدین من اللہ مذہب ہے کہ بے شک سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا کائنات دیاں تمام عورتاں تو افضل زیادہ. اگر یہ ساریاں حدیثاں میں پڑھاں تے پھر وقت دے دامن دے اندر گنجائش نہیں تھوڑا جنا اگے چلے جانے ہیں. مثنوی شریف کے اندر مولانا روم رحمت اللہ تعالی علیہ نے سیدہ عائشہ اور سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا ایک مکالمہ لکھیا. فرماتے ہیں گفتگوئے رفت خانہ رسول درمیان صدیقہ اور زہرا بطول. فرماتے ہیں کہ ایک دن سیدہ فاطمہ الزہرا اور عائشہ صدیقہ سلام اللہ علیہا دے درمیان گفتگو ہوئی آپس دے اندر. گفت اے مادر من گفت اے مادر من انتو افضلم زاکے من مدات جسم مرسل. حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے فرمایا اما جان میں تواڈے تو افضل ہاں. اے دے اوتے دلیل ہے کہ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جگر دا ٹکڑا ہوں. میں تواڈے تو افضل ہاں اور ہر لحاظ نال تواڈے تو افضل ہاں. فرمایا کیویں؟ عرض کردیاں نے میں ہر لحاظ دے نال تواڈے تو افضل ہاں. کیوں کہ میں پیر دی بیٹی ہاں تو مرید دی بیٹی. سبحان اللہ. پھر سبحان اللہ کہو پھر آپ کام چک دے. تو پیر دی میں پیر دی بیٹی ہوں تے تو مرید دی بیٹی. میں آقا دی بیٹی ہاں تو غلام دی بیٹی ہے. میں مطاع دی بیٹی ہاں تو مطیع دی بیٹی ہے. اس واسطے میں ساریاں تو کائنات کے اندر سب تو افضل. اس کے اندر ایک حدیث پاک اور بھی ہے کہ سیدہ اما عائشہ صدیقہ سلام اللہ علیہ نے فرمایا بیٹی تو بے شک افضل ہے اعلیٰ ہے لیکن قیامت والے دن جس وقت جنت وچ جانا ہے اس وقت تیرا ہاتھ علی دے ہاتھ وچ ہوئے گا تے میرا ہاتھ امام الانبیاء دے ہاتھ وچ ہوئے گا. تیرا ہاتھ علی پاک دے ہاتھ وچ ہوئے گا اور میرا ہاتھ جڑا وے او امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھاں دے وچ ہوئے گا. میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی تینوں اللہ نے 3 چیزاں ایسیاں عطا کیتیاں نے جڑیاں اللہ پاک نے کائنات وچ کسے نوں بھی عطا نہیں کیتیاں. 3 چیزاں تینوں ایسیاں عطا کیتیاں نے جڑیاں کائنات وچ اللہ نے ہور کسے نوں نہیں عطا کیتیاں بلکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی وہ 3 شیواں رب نے مینوں بھی نہیں دتیاں. ہن میں دساں گا وہ کیڑیاں نے ذرا وہ بدلنا کہو سبحان اللہ. امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا
فرمایا علی اللہ پاک نے تین چیزاں تینوں ایسیاں عطا کیتیاں نے جڑیاں کائنات دے اندر اور کسے نوں نہیں ملیاں حتیٰ کہ وہ چیزاں اللہ پاک نے نبی نے عطا کیتیاں سب تو پہلی چیز یہ کہ تیرا نبی سونا ہے تیری شادی امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر وچ ہوئی ہے تیری شادی امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر ہوئی ہے تو جی اللہ پاک نے میری جنم کی آگی حیثیت دی ہے دوسری شان یہ کہ تیرا تیری بیوی ہے اور مولے چشم امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جگر دا ٹکڑا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جگر دا ٹکڑا ہے جسم دا ٹکڑا ہے اور فرمایا تیری خاصیت جڑی اللہ پاک نے علی تینوں عطا کی ہے وہ اے عطا کی ہے کہ تیری اولاد دے وچوں اللہ تبارک و تعالی نے حسن و حسین جا نوجوان پیدا فرما چھڈے تیسری خاصیت جڑی اللہ پاک نے تانوں عطا کیتی ہے وہ اے وے کہ اللہ تبارک و تعالی نے تانوں حسن و حسین دا بابا بنا چھڈیا ہے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا وہ ہستی نے مولا علی دے متعلق میرے نبی نے فرمایا میرا علی کل ایمان ہے علی دا نام لینا عبادت علی دا ذکر کرنا عبادت علی نو ویکھنا عبادت علی دی صحبت وچ بہنا عبادت فرمایا میرا علی کل ایمان ہے تے فرمایا ان نکاح نصف الایمان نکاح ادھا ایمان ہے جڑا کل ایمان ہے سیدہ فاطمہ الزہرا او دے واسطے بھی ادھا ایمان بن کے آئی ہیں سبحان اللہ جڑا کل ایمان ہے سیدہ فاطمہ الزہرا او دے واسطے بھی ادھا ایمان بن کے آئی ہیں جڑا نبی سارے عالمین واسطے رحمت ہے سیدہ او دے واسطے بھی رحمت بن کے آئی ہیں جڑے جوان جنتی نوجواناں دے سردار نے سیدہ انہاں دی بھی ماں بن کے آئی علامہ اقبال لاہوری رحمت اللہ تعالی علیہ فرماتے نے مریم ازبر نسبت عیسیٰ عظیم اس سے نسبت حضرت زہرا عظیم فرماتے نے بی بی مریم ایک نسبت دی وجہ دے نال عورتاں دے وچوں چنی گئی اور اللہ دی بارگاہ دے اندر عزیز ہو گئی لیکن سیدہ فاطمہ الزہرا ایک نسبت دے نال نہیں بلکہ تین نسبتاں دی وجہ دے نال پہلی نسبت حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی نور چشم رحمت للعالمین سبحان اللہ علامہ اقبال لاہوری رحمت اللہ تعالی علیہ ترجمہ پڑھ دینے ہیں کہو سبحان اللہ نور چشم رحمت للعالمین لاہوری رحمت اللہ تعالی علیہ نے فرمایا فرماتے ہیں مریم ازبت نسبت عیسیٰ نسبت حضرت زہرا اور فرماتے ہیں سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی پہلی نسبت نور چشم رحمت للعالمین امام نسبت وہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دے دیے اور دوسری نسبت کہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا مولا مرتضی شیخ خدا رضی اللہ تعالی عنہ آپ کی زوجہ محترمہ اور فرماتے ہیں تیسری نسبت بھادرے آمد
عشق دے مرکز دے عشق دے قافلے دے جڑے صدا دے سوا سلام فرماتے ہیں کہ یہ اونا بھی والدہ محترمہ نے ایک تیسری نسبت ہے. ایک مولوی صاحب نے پھڈا ڈا لیا. مولوی صاحب آندے نے ہر عورت نو عزت ملی وہ شوہر دی وجہ دے نال. اگر شوہر نہیں ہے تو عورت دی کوئی عزت نہیں. اگر ویلیو ملی عورت نو تے او دے بندے دی وجہ تو ملی. میں کہا جی اس گل دے اوتے تسی بالکل پکے ہو؟ انہاں کہا جی اسی بالکل پکے ہیں کیونکہ اہل بیت دی شان کئی بندے ہیں جنہاں نو ہضم نہیں ہوندی. میں غلط تو نہیں آکھیا؟ آکھیا غلط آکھیا؟ دو تین نہیں آندے نے باقی نہیں آندے. یہ نہیں ہضم ہوندی. میں جڑی پہلے گل کیتی نا اگر تسی اس گل دے اوپر رہو نا تے انشاءاللہ تعالی آوندے سال اس روزے تک تانوں دا ذائقہ رہے. جڑی گل میں کیتی ہے کہ جتھے اہل بیت ہے اوتھے پلیتی نہیں. جتھے پلیتی اوتھے اہل بیت پاکی نو اللہ دور جان نہیں دیندا تے پلیتی نو نیڑے آون نہیں دیندا. جڑا پلیت ہے وہ نیڑے آ نہیں سکدا. جڑا پاک ہے وہ دور جا نہیں سکدا. اس گل نو اگر تسی سمجھ جاؤ کہ میں کتھوں بولیا تے کتھوں تک میں سمجھان دی کوشش کیتی ہے تے بھاویں مولوی ٹیل بھی لاندے رہنا اپنے آلا پھر تسی کسی دی گل تے کان دھرو گے نہیں. سمجھ آئی جی؟ کئیاں نو ہضم نہیں ہوندی. اگر ویکھو نا جی تسی اتنی شان ودا چڑھا کے بیان کردے جی بی بی نو تے عزت ملی او دے بندے دی وجہ. میں کہا جی قرآن تے اونوں بھی پہ عزت دیندا جہدا بندہ ہے ہی کوئی. یہ اگر بی بی نو بندے دی وجہ تو عزت ملدی بی بی نو بندے دی وجہ تو عزت ملدی ہے تے پھر قرآن دے کولوں پوچھ لینے ہیں قرآن تے اس بی بی نو عزت پہ دیندا جہدا بندہ ہے ہی کوئی نہیں. ذرا محبت نال آکھو نا سبحان اللہ. قرآن پاک اس عورت نو عزت دے رہا ہے. قرآن دی آیت نسکتی جس عورت دا شوہر ہے ہی آؤ قرآن دے کولو پوچھنے. خالق کائنات نے ارشاد فرمایا یا مریم ان اللہ اصطفاکی وطہرکی علی نساء العالمین. فرمایا اے مریم اللہ تبارک و تعالیٰ نے تمہیں چن لیا ہے اور تمام عالمین دیا عورتوں دے وچوں اللہ تبارک و تعالیٰ نے پاک فرما چھڈیا ہے. میں کیا مولوی صاحب دسو اگر عورت نو عزت ملتی ہے بندے دی وجہ دے نال تے پھر بی بی مریم او نے اللہ تبارک و تعالیٰ نے عیسیٰ علیہ السلام کو بغیر باپ تو پیدا فرمایا ہے. حضرت عیسیٰ علیہ السلام دے والد محترم نے اور بی بی مریم جڑیاں نے اور حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ محترمہ نے اللہ تبارک و تعالیٰ نے نبی پاک علیہ السلام نبی حضرت عیسیٰ نبی جنہوں نے السلام دی والدہ محترمہ کا ذکر اللہ نے قرآن میں بیان فرما چھڈیا ہے اور فرمایا اللہ تبارک و تعالیٰ نے بی بی مریم نو چن لیا اور دنیا کی عورتوں نے اللہ تبارک و تعالیٰ نے انہاں ساریاں دے وچوں پاک کر چھڈیا ہے. سبحان اللہ. ساریاں دے وچوں پاک کر دیتا. ویکھو جی تسی حضرت مریم نو گھٹ مندے ہو انہاں دی شان گھٹ بیان کردے ہو بلکہ اس طرح کردے ہو کہ تسی حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دی شان جڑی ہے اور جڑا انہاں دا مقام ہے جڑی انہاں دی افضلیت ہے وہ بی بی مریم تو بھی بتا دیندے ہو حالانکہ وہ نبی دی ماں. میں کہا جی اس گل تے پکے رہ گیا جی اگلی تو پھر گیا جی ہن اے دے تو نہ پھریا جی اے تے پکی رہیا جی کیونکہ اساں تانوں اگے دلیل قرآن چوں دتی. پتہ لگا کہ بی بی نو بندے دی وجہ تو عزت نہیں ملتی. گل سمجھ جا گئی کہ نہیں آتی. کچھ خاص بھی ہوتی ہے. حضرت رابعہ بصری کلندر انہاں دا کیڑا بندہ سی اللہ دی ولیہ ہے. اللہ دی ولیہ نہیں ہو ملتی ہے عزت لیکن ضروری نہیں کہ سارے نو ایویں ملے. میں وضاحت نہیں کر سکتا بات لمبی ہو جائے گی. اگر جی تسی انہاں دی شان گھٹا دیندے ہو میں کہا سنی کسی دی شان گھٹاندا نہیں اے پکی گل. اسی کسی دی شان گھٹاندے نہیں. ساڈے کو تے الفاظ ہی نہیں ہوندے کہ کسی دی کیویں تعریف بیان کریں. نہ اسی ودانے ہاں تے نہ اسی گھٹانے ہاں. کہندا
میں کہ اس گل دے اوپر تو پکا رہی تے اسی انشاءاللہ تعالی تینوں ਇਹਦਾ ਵੀ ਜਵਾਬ ਕੁਰਾਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹੀ ਦੇਵਾਂਗੇ اکھے جی دسو میں کیا اے دسو کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت افضل ہے کہ بنی اسرائیل افضل ہے سبحان اللہ سبحان اللہ ਸਾਡੀ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਹੈ ਉਹ ਬਨੀ ਇਸਰਾਈਲ ਵਾਲੇ ਨੇ ਅਸੀਂ ਉਮਤ ਮੁਹੰਮਦੀਆਂ ਮੈਂ ਮੌਲਵੀ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਵੀ ਅਸੀਂ ਚੰਗੇ ਆਂ ਕਿ ਉਹ ਚੰਗੇ ਇਹ ਦੱਸ ਹੁਣ ਵੇਖੋ ਨਾ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਪੁੱਛੇ ਕਿ ਤੁਸੀਂ ਚੰਗੇ ਹੋ ਕਿ ਤੁਹਾਡਾ ਗਵਾਂਢੀ ਚੰਗਾ ਤੁਸੀਂ ਕਹਿਣਾ ਜੀ ਮੈਂ ਹੀ ਚੰਗਾ ਹੈ ਜੀ ਗਵਾਂਢੀ ਭਾਵੇਂ ਚੰਗਾ ਵੀ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਆਖਣਾ ਜੀ ਮੈਂ ਚੰਗਾ ਮੈਂ ਕਿਹਾ ਵੀ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸ ਵੀ ਅਸੀਂ ਚੰਗੇ ਆਂ ਕਿ ਉਹ ਚੰਗੇ ਆਂ ਅਸੀਂ ਅਫਜ਼ਲ ਆਂ ਕਿ ਉਹ ਅਫਜ਼ਲ ਕਹਿੰਦਾ ਇਹ ਕਿਵੇਂ ਦੀ ਗੱਲ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਕੁਰਾਨ 'ਚ ਜਵਾਬ ਦਿਓ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਹਾਂ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਅਸੀਂ ਚੰਗੇ ਹਾਂ ਯਾਰ ਕਹੋ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੇ ਕਿਹਾ ਅਸੀਂ ਚੰਗੇ ਹਾਂ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਦਲੀਲ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦਾ ਕੁੰਤੁਮ ਖੈਰਾ ਉਮਤਿਨ ਉਖਰਿਜਤ ਲਿਨਾਸ ਐ ਮਹਿਬੂਬ ਤੁਹਾਡੀ ਉਮਤ ਸਾਰੀਆਂ ਉਮਤਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਬਿਹਤਰੀਨ ਉਮਤ ਹੈ سبحان اللہ ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੁਰਾਨ ਦੇ ਵਿੱਚ ਕਿ ਜੀ ਹਾਂ ਮੈਂ ਕਿਹਾ ਹੁਣ ਅਸੀਂ ਵੀ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਉਂਦੇ ਹਾਂ اللہ تبارک و تعالی فرمائے یا بنی اسرائیل اذکروا نعمتی التي انعمت علیکم وانی فضلتکم علی العالمین قوم بنی اسرائیل یاد کرو اللہ تبارک و تعالی نے جڑے تواڈے تے انعامات کیتے نے جڑے اللہ پاک نے تواڈے تے کرم نوازیاں فرمائیاں نے اور تانوں عالمین دے وچوں فضیلت عطا فرمائی ہے مولوی صاحب کہنے لگے بالکل دے وچ کوئی شک نہیں لیکن حضرت موسیٰ نے بنی اسرائیل اس وقت دے اندر اپنے رہن والیاں دے وچوں جڑے اس وقت دے اندر موجود سن انہاں ساریاں دے وچوں بنی اسرائیل جڑی سی او افضل سی او اعلی سی میں کہ آپ ہی گل نوں من گئے ہو آپ ہی گل دا جواب دے چھڈیا جے حضرت بی بی مریم اپنے وقت دیاں عورتاں دے وچوں افضل کرانا نے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا قیامت تک جنیاں بھی آن والیاں نے انہاں ساریاں دے وچوں افضل کرانا اپنے وقت دے مطابق بنی اسرائیل قوماں دے وچوں افضل سی اسی ہن قیامت تک وہ پیچھے چلے گئے نے اسی بعد وچ آئے ہاں ہن قیامت تک ساڈے تو افضل کوئی نہیں اسی سارے تو ہی افضل قرآن کہہ رہا اور بی بی مریم اس وقت دے جتنیاں عورتاں سن انہاں ساریاں تو افضل زیادہ سن سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا قیامت تک جتنیاں آن والیاں نے سب تو افضل زیادہ وہ اپنے وقت دے سنے اپنے وقت اس واسطے انہاں دی شان اسی کی بیان کر سکنے جنہاں دی شان رب کائنات خود آپ بیان فرماتا اور جیڑا بھی سائل دروازے دے اٹھے آیا خالی نہیں موڑے حضرت ام ایمن آپ فرماندیاں نے کہ ایک دن میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی دے گھر گئی فرماندیاں نے کہ میں کی ویکھنی ہاں کہ سجدہ آرام کر رہی ہیں تو چکی اپنے آپ ہی چلی جا رہی چکی اپنے آپ ہی چلی جا رہی اور حسنین کریمین وہ بھی جدو میں انہاں وال ویکھیا فرماندیاں نے میں عجیب منظر دیکھیا کہ انہاں دا جھولا بھی کوئی جلا رہا ہے انہاں دا جھولا بھی کوئی جلا رہا ہے اور فرماندیاں نے کہ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت کے اندر حاضر ہوئی عرض کی یا رسول اللہ میں گئی سی دیکھیا عجیب معاملہ ویکھیا کہ چکی اپنے آپ ہی چلی جا رہی ہے اور حسنین کریمین دا جھولا بھی جل رہا ہے تے مینوں نہیں کوئی اتنے نظر نہیں آیا فرمایا فاطمہ روزے دے وچ اس نے روزہ رکھیا اور گرمی شدت دی تے روزے دی وجہ تو اللہ تبارک و تعالی نے فاطمہ دی تے نیند دا غلبہ طاری فرما دیتا ہے کہ اینوں گرمی اور بھوک محسوس نہ ہوئے تو اے آرام کر رہی ہیں اور انہاں دی ڈیوٹی جیڑی ہے وہ اللہ تعالیٰ دے فرشتے دے رہے ہیں انہاں دی ڈیوٹی جیڑی ہے کون دے رہے ہیں انہاں دی ڈیوٹی کون دے رہے ہیں ذرا محبت نال بولو نا فرشتے دے رہے ہیں حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کہ ایک باری میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے کسی کام دے واسطے مینوں بھیجیا کہ جاؤ مولا علی نو بلا کے لے آؤ مولا کائنات نو بلا کے لے آؤ
فرماندے نے میں گیا مولا کائنات نوں بلان واسطے دروازے تے دستک دتی بنت رسول زوجہ مرتضی سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا فرماندے نے کہ میں ویکھیا کوئی نماز دے اندر مصروف نے کہ دے اندر مصروف نے نماز دے اندر مصروف نے تو فرماتے نے کہ میں دیکھیا کہ جڑی چکی ہے نا وہ اپنے آپ ہی چل رہی میں پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہویا اور آ کے عرض کرتے نے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم عجیب من العجب رأیت رحیت طحین فی بیت علی ولیس معها احد جرحا حضور میں گھر گیا مولا علی دے تے جا کے دروازے تے دستک دتی ہے تے میں کی دیکھدا ہاں کہ سجدہ نماز پیاں پڑھدیاں نے تے جڑی چکی ہے نا اپنے آپ ہی چل رہی سبحان اللہ میں عجیب منظر ویکھیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے چہرے تے مسکراہٹ آ گئی ذرا محبت نال کہہ دیو سبحان اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرے دے اوپر تبسم آ گیا فرمایا علی دے گھر دے اندر جڑی چکی پہ چلدی ہے وہ خود نے اپنے آپ نے میرے دل دے جوان آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان للہ ملائکۃ سیاحین فی الارض وقد وعدوا بمؤمنات آل محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ تبارک و تعالی نے کہ زمین کے اوپر فرشتے سیر و تفریح کرتے ہیں اللہ تبارک و تعالی نے انہاں دے وچوں کئی ایسے فرشتے نے جنہاں کی ڈیوٹی آل محمد دی کردے خدمت تے لا شریک ہے پنجابی دے سارے زبان دی ترجمانی کیتی ہے وہ کہندے نے کیا تبارک دی ترجمانی کیتی ہے ابو ذر صحابی نبی سرور ایک دن علی نو صدر گلا وجنی ہر سیدہ زہرا آواز نہ کسے تائیں واپس حضرت گزر آمد نے آقا کس نہیں کرو آواز دیتی نال ادب عرض علامت نے جا کے بہا کرتا کے جاؤ اندر کملے والے ارشاد فرمانے نے علی کرے لے آؤ بلا جلدی کل غیب دیا کا فرمان دے کیونکہ میرے آقا نے فرمایا اے ابو ذر علی گھر دے اندر موجود ہے یہ گل ٹھیک ہے کہ تسی کہندے پے ہو دروازہ کھڑکایا ہے اندروں آواز نہیں آئی لیکن جاؤ جا کے دروازے دے اوپر دستک دیو سجدہ نماز پڑھنا پڑھدیاں نے علی گھر دے اندر آرام پہ جاندے نے شاعر نے اس بات کو اپنی زبان دے اندر اپنے رنگ دے اندر بیان کیتا ہے علی کھڑے نے لے آؤ بلا جلدی کل غیب دیا کا فرمان دے ابو ذر مر کہتے ملے حیدر لیکے بچ دربار آ جان دے آکے نام تعجب نبی تائی سائم واقع عجب سنام دے حضرت ابو ذر عرض کیتی آقا سمجھ نہ آئی اس
चल दिए घर अली दे अखी मैं देखे आए जगी अपने आप पे चल दिए अब दर का जब दी गल दिए दसी गल आका इस हल दिए रात लदी साम फरिश्तियानो सारा बात दी मदद ले हल दिए फरमाते ने ਇਹਦੇ ਵਿੱਚ ਤਵੱਜੋ ਵਾਲੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ व तआला ਨੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਡਿਊਟੀ ਲਾ ਦਿੱਤੀ ਹੈ ਕਿ ਉਹ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਘਰ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦੇ ਮੌਲਾ ਮੁਰਤਜ਼ਾ ਸ਼ੇਰ ਖੁਦਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੂ ਆਪ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆਏ ਨੇ ਭੁੱਖ ਲੱਗੀ ਤੇ ਆ ਕੇ ਨਾ ਸਜਦਾ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਿ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਚੀਜ਼ ਖਾਣ ਵਾਸਤੇ ਆ ਤੇ ਆਪ ਨਾ ਉਹ ਚਰਖਾ ਚਲਾਇਆ ਸੀ ਉਹ ਚਰਖੇ ਤੇ ਉਹ ਕੀ ਉਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਸੂਤਰ ਉਹਨੂੰ ਉਹ ਕੱਤਦੇ ਪਏ ਸਨ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਆ ਕੇ ਨਾ ਭੁੱਖ ਦਾ ਸਵਾਲ ਕੀਤਾ ਕਿ ਮੈਨੂੰ ਭੁੱਖ ਲੱਗੀ ਕੋਈ ਚੀਜ਼ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ ਸਜਦਾ ਫਾਤਿਮਾ ਤੋਂ ਜ਼ਾਹਰਾ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਨਹੀਂ ਹਸਨ ਹੁਸੈਨ ਵੀ ਭੁੱਖੇ ਨੇ ਤੇ ਘਰ 'ਚ ਕੋਈ ਚੀਜ਼ ਵੀ ਨਹੀਂ ਹੈ ਖਾਣ ਵਾਸਤੇ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਛਾ ਤੇ ਸਜਦਾ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹੁਜ਼ੂਰ ਮੈਂ ਨਾ ਸੂਤਰ ਕੱਤਿਆ ਤੇ 6 ਦਿਰਹਮ ਨੇ ਮੇਰੇ ਕੋਲ ਇਹ ਲੈ ਜਾਓ ਤੇ ਜਾਓ ਬਾਜ਼ਾਰ ਜਾ ਕੇ ਨਾ ਉਥੋਂ ਕੁਝ ਖਾਣ ਪੀਣ ਦਾ ਸਮਾਨ ਲੈ ਆਵੋ मैं भी खा लाँगी बच्चे भी खा लैणगे और तुहाडे वास्ते भी इंतजाम कर देंगे जिस वक्त मौला मुर्तज़ा ने 6 दिरहम लै के बाहर निकले थे एक साहिल आ गया इस घर की सखावत ते बड़ी मशहूर है इस घर की सखावत मौला मुर्तज़ा शेर खुदा जा रहे हैं रस्ते के अंदर एक साहिल आ गया उन्हें क्या हुजूर मैं भुखा मैनू खाना चाहिए आपने अपने गुलाम को क्या जिसका नाम है कंबर फरमाया इनू खाना दे दे इन्हें रोटी का सवाल किया रोटी दे दो गुलाम अर्ज करता हजूर जी है ना रोटी वो दस्तरखान दे विच फरमाया दस्तरखान समेत दे दो हजूर दस्तरखान जिहड़ा वे ना कचावे विच ते फरमाया कचावे समेत दे दो हजूर कचावा ऊंट की कंड उत्ते वे ते फरमाया ऊंट समेत दे दो ऊंट समेत दे दो हुजूर ऊंटां दी कतार दे विच ते फरमाया कतार समेत दे दो लैन एक रोटी आया ते मौला अली दे बूहे ते आ ते 70 ऊंट लैके जा रहा जिस वक्त आप घर तो बाहर निकले तो साहिल उन्हें सवाल कर दिता उन्हें कहा अल्लाह के नाम तो दो कुछ मैं भूखा 6 दिरहम सन जिहड़े वो आप उन्होंने दे के घर वापस आ गए अच्छा साढ़े घर खाण नूं कुछ ना होवे ते जेड़े कोई चार आने हुण ओह भी ला के घर आ जाइए ते आउंदियां खैर गुजरेगी बोलिया जे जरा लगदा सारियां दी गुजरेगी कोई नहीं जे गुजरनी खैर कोई नहीं जे गुजरनी ये तुहाडी नहीं मौलवियां दी भी नहीं गुजरदी हाँ जी ये नहीं कि सिर्फ तुहाडे ते ही नहीं ये सारे ही इस महकमे दे विच इक्को स्केल दे उत्ते ने बहरहाल मौला मुर्तज़ा शेर खुदा रज़ी अल्लाह ताला इस वक्त घर के अंदर तशरीफ ला के आए सैयदा फातिमा तो ज़हरा सलाम अल्लाह अलैहा जो हाथों खाली कर गया कदमा हुजूर घर बनाए ने आज कुछ नहीं आए बच्चे भी भूखे ने रानी कुटियां फरमाया मैं जिस वेले घर दो बाहर निकले तो साहिल आ गया ये अल्लाह के नाम से सवाल कीता है 6 दिरहम दे के आ गया सैयदा फातिमा तो ज़हरा सलाम अल्लाह अलैहा आप परेशान नहीं होया वैसे मान नहीं होया कदमा हुजूर चंगा कीता है अल्लाह के नाम से दे के आए हो के नाम से खुशी दे के आए हो सानों भी अता कर देगा जिस वेले घर तो बाहर निकले ने एक राजी आ गया उन्हें आपके नाल सलाम करने जाके कहने लगा मेरे कोल ऊँटनी है मैंने बेचना चाहना मौला मुर्तज़ा ने फरमाया बेशक तो बेचना चाहना है लेकिन मैं खरीदना नहीं चाहता उन्हें क्या हुजूर मैं तुहानू बेचनी है फरमाया तो किने बेचना मेरे कोल पैसे कोई नहीं उन्हें क्या मैं कदों पैसे देवांगा इस काम करो मेरे नाल उधार कर लो ये ऊँटनी मैं तुहानू ही देनी है फरमाया कितने नहीं देनी है उन्हें क्या 100 दिरहम दी आपने फरमाया ठीक है मैनू दे दे उहदे कोल ऊँटनी नहीं ऊँटनी देने वाला उसका पता नहीं लगा किधर नोट हो गया गायब हो गया आप फरमाते हैं ऊँटनी नहीं लेके अगा तुरया अब एक होर बताया
की गल है उन्हें आख्या उठनी बेचनी है फरमाया हां बेचनी है उन्हें आख्या मैं खरीदनी है फिर मैनू बेच दो आपने फरमाया हां मैं बेचनी है उन्हें आख्या कितने दी फरमाया 300 दिरहम दी उन्हें दूसरी गल ना की 300 दिरहम दिता उठनी नहीं कोई क्या हो गया और आमद लगा मुस्कुरा के इस वेले घर जो तशरीफ लेके आए ने मेरे आका इमाम अंबिया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम भी तशरीफ लेके आ गए जब अली पाक दे चेहरे दे ऊते मुस्कुराहट देखी तबस्सुम देखिया मेरे आका ने फरमाया अली उठने वाला वाकया तू सुनाएगा या मैं सुना देगा उठने वाली गल तू सुनानी कि मैं सुनाऊं मौला अली जेड़े ने चेहरे ते मुस्कुराहट तबस्सुम अर्ज करते ने हुजूर पर तुसी सुना दियो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया नहीं तू सुना ना गल पूरी तू सुना अर्ज कीती हुजूर मैं 6 दिन अल्लाह दे नाम ते दिते मैनू इंज एक बंदा मिलिया उन्हें मैनू ऊँटनी दी उधार दे गया अगो आप दा पता नहीं लगा गया किधर नूं है ते अगले अगे एक मैनू मिलिया उन्हें मेरे को मुल ले लई ते हुजूर मैं लई 100 दी ते 300 दी नगदां च बेच के घर आ गया मेरे आका ने मुस्कुरा के फरमाया ओ ऊँटनी लैण वाले नूं जानना है जिन्हें तेनू दित्ती उहदा पता ही मौला अली ने अर्ज की अल्लाह व रसूल अल्लाह जानदा है उसदा रसूल जानदा है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा तेनू ऊँटनी दे के गया जिबरील है सुभान अल्लाह जेड़ा तेनू ऊँटनी दे के गया वो कौन है जिबरील ते जेड़ा तेरे कोलों लै के गया वो वे मीकाईल ते वो ऊँटनी केड़ी सी ये पता ही वो ऊँटनी वो वे जिहदी कंड उत्ते सवार हो के सजदा कल क़यामत वाले दिन जन्नत च दाखल होणगे सुभान अल्लाह ऊँटनी वो हज़रात मोहतरम वक्त गुजरदा क्योंकि अज कल जड़ा ना सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा दा यौम विसाल है तो जिस वक्त इमामुल अंबिया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा विसाल ज़हरी होया सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा ने इस बात का बड़ा गम किया हर वक्त रोंदियां ही अपना गुजार देना और हर वक्त गम के अंदर एक दिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी ऊँटनी वो ऊँटनी सी जिहदे मुतल्लक नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सी कि मेरे तो बाद इहदे उत्ते कोई सवार नहीं होएगा ये ऊँटनी ने हुजूर दे कोलों दो गल्लां मनवाइयां सन उन्हें कहा हुजूर एक ते तुहाडे तो बाद मेरे ते सवार कोई ना होवे ते दूसरा ये वे कि तुसी दुनिया ते मेरे ते सवार होयो जन्नत च भी हुजूर तुसी मेरे ते सवार हो तुसी मेरे ते सवार हो ऊँटनी हुजूर दी असबा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे विसाले ज़हरी तो बाद उन्हें भी सब कुछ खाना पीना छड़ दिता एक दिन सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा बस 5-7 मिनट के अंदर अंदर मैं विसाल बयान करके तकरीर खत्म कर लगा सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा खड़ियां ने कि वो ऊँटनी का गुजर होया जिस वक्त उन्हें सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा ने देखा अल्लाह अकबर कबीरा सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा ने देखा तो कहती है फकालत अस्सलामु अलैका या बिन्त रसूलिल्लाह अलैका हाजतुल इलाबीका ऐ सैयदा मैं तुहाडे वालिद मुहतरम दे दो इमाम अंबिया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत दे अंदर हाजिर होने वास्ते जा रही हां अगर कोई आदमी उधर पूछने है तो मैनू दे दियो इमाम अंबिया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत दे अंदर हाजिर होने वास्ते जा रहे हैं सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा दी अखां दे विचों आंसू आ गए आपने फरमाया सुनिया कोई नहीं कोई गल जाके इमाम अंबिया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत दे अंदर ए अर्ज करी तुहाडे जान तो बाद जीण दा मजा कोई नहीं तुहाडे जान तो बाद जिंदगी दे अंदर मजा खत्म हो गया इस वास्ते मैं वही अर्ज कर रही हूं हुजूर जिंदगी जल्दी हो गए मैनू अपने कोल बुला लो हज़रत जीवकार वक्त दामत के अंदर गुंजाइश कोई नहीं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी ऊँटनी दी नकल अंसरी दे विचों पड़वा लोगे जिस्म दे विचों निकल गई और ऊँटनी दामत सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा दी बेटी दे अंदर आपने हुक्म दिता टोया कढ़िया गया उसके अंदर उसमें दफन किया गया उस तो बाद दिन गुजरते गए ने सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह
دن کے اندر ایک نہیں 2 مرتبہ 3 مرتبہ 4 مرتبہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے روزے جو دے حاضری دے دیاں نے ایک دن ایسا ہویا رمضان المبارک دا مہینہ بابرکت مہینہ شہری دا وقت امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام خواب دے اندر تشریف لے کے آئے نے جب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے دیکھا خواب دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں دے تے چلے جاندیاں اور کردیاں نے حضور وچ دنیا دے وچ رہن دا مزہ کوئی نہیں اپنے کول بلا لو جتنی دیر تک اپنے کول بلانے دا وعدہ نہیں کرو گے اتنی دیر تک جہان نہیں دیاں گی امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نو سینے نال لایا سینے نال لگا کے فرمایا اے بیٹی فاطمہ ہجرت دیاں گھڑیاں ختم ہو گئیاں نے ہونے دے مک گئے نے ان قریب تو میرے کول پہنچنے والی حضرات دی مقام کی سمجھت آپ دی اپنی بڑے حساس بچاس طریقے دے نال بیماریاں ختم ہو گئیاں پریشانیاں ختم ہو گئیاں دکھ ختم ہو گئے نے اپنے گھر دا سارا کام کیتا کام کرن تو بعد اپنے بچیاں نو ملایا بلایا کھانا پکایا صفائی ستھرائی کی مولا مرتضی گھر اندر تشریف لے کے آئے نے آگے دیکھتے نے بڑا خوش ہوتے نے فرماتے نے فاطمہ جس دن دے امام الانبیاء دنیا دے کو ظاہری پردہ فرما کے جا چکے نے اس دن دے سارے معاملات دیکھے لیکن اس طرح گھر دے اندر کام کرنا کھانا پکانا یہ میں اج پہ ویکھنا انج لگدا جویں طبیعت ٹھیک ہو گئی آپ بڑے کردیاں میں سر دیتا مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ بارگاہ دے کردیاں نے اے میرے سر دیتا اور میرے ختم ہو گیا نے ان قریب جدائیاں کو کروالیاں نے امام علی مقام امام حسین پاک رضی اللہ تعالی عنہ امام حسن سیدہ فاطمہ فرماتی ہیں بیٹا جاؤ جا کے نانا پاک دے روزے تے اج تسی حاضری دے کے آؤ گے میری طرف سلام کہنا امام علی مقام امام حسن پاک امام حسین پاک دونوں شہزادے نانا پاک دے روزے تے حاضر ہوندے نے جا کے سلام پیش کردے نے سلام پیش کرن تو بعد اپنی امی جان دا بھی سلام پیش کردے نے عرض کرتے نے نانا جان امی جان دی طبیعت خراب ہے تسی دعا فرماؤ اللہ پاک سے تو تندرستی عطا فرما دے حضور تسی دعا کرو گے امی ٹھیک ہو جائیں گے اور تسی جان دے ساڈا امی تو بغیر گزارا کوئی نہیں آپ فرماندے نے اس وقت شہزادے نانا پاک دے روزہ پاک دے تے دعا پہ منگدے نے اتنی دیر دے اندر حضرت آدم علیہ الصلوۃ والسلام حضرت ابراہیم خلیل اللہ حضرت اسماعیل ذبیح اللہ نبیاں دی آمد ہونی شروع ہو گئی ابراہیم علیہ نبی جناب علیہ الصلوۃ والسلام ویکھدے نے سارے نبیاں نو مخاطب کر کے فرماندے نے اے وہ بچے نے جڑے فاطمہ دے یتیم بچے نے امام حسن حسین ونوں ویکھدے نے حسین حسن ونوں ویکھدے نے ابراہیم علیہ الصلوۃ والسلام جد الانبیاء سارے نبیاں 70,000 نبیاں دے باپ سانو یتیم کیوں کہہ کہندے نے حالانکہ ساڈی ماں بھی زندہ ہے ساڈا باپ بھی زندہ ہے اتنی دیر دے اندر امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزہ دے اندر نماز ہو گئی اے حسن حسین جلدی چلے جاؤ اپنے گھر دے اندر اپنی امی دی جا کے زیارت کر لو چند گھڑیاں دی مہمان تہاڈی امی جا کے ذرا پیار کر لو پھر قیامت تک ماں جیسا پیار نہیں ملے گا ماں جیسی محبت نہیں ملے گی واسطے جا کے پیار کر لو ادھر سیدہ فاطمہ الزہرا مولا علی نے بول بٹھا لیا فرمایا میرے سر دے تاج ہو سکتا ہے زندگی کے اندر کوئی غلطی ہو گئی ہو سکتا ہے اس وقت خدمت کے اندر کوئی کمی رہ گئی ہو اللہ اس کے رسول کی رضا کے واسطے معاف فرما دیا جائے لیکن کچھ وسیلتاں نے جڑیاں کرنا چاہنی مولا مرتضی فرماندے نے اے بی بی اج تیریاں گلاں انجیاں نے جویں لگدا تو سانو چھڈ کے جا رہی آپ فرماندیاں نے وقت قریب آ گیا ان قریب میں تواڈے تے جدا ہو جائے واسطے اے بھی میرے بچیاں نال پیار کریا جے جنہاں دیاں ماواں تو جاندیاں نے انہاں بچیاں دے نال کوئی شفقت نہیں کردا انہاں دے سر دے اوتے کوئی ہاتھ نہیں رکھدا علی اج تو بعد ماں والا بھی پیار تواڈے ذمہ باپ والا بھی پیار تواڈے ذمہ انہاں دے سر دے ہاتھ رکھیا جے ہو سکدا بچے اسے وجہ تو جد کر جائے اگر جد تے اڑ جان انہاں دی جد نہیں کرنی ہے انہاں نوں یتیمی دا احساس نہیں ہون دینا اتنی دیر دے اندر امام علی مقام امام حسن امام حسین آدے نے آگے اپنی والدہ کے قدماں دا بوسہ دے دے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا اپنے قدمے دے اندر لے لیندیاں نے اپنے بیٹیاں نوں آپ پیار کردیاں نے کدی پیشانے نوں چکدیاں نے فرماندیاں نے بیٹا اج آخری بار دا پیار ہے جڑا ماں تواڈے نال پہ کردی ہے
قیامت تک ایسی کوئی محبت نہیں کرے گا۔ اے علی میرے حسن دے سر دے اتے سیرے نو سجایا جے، اے علی حسین دے سر دے اتے سیرے نو سجایا جے۔ اس ویلے ماں دیاں دعاواں دی بڑی ضرورت ہوندی ہے، جدوں پتر سیرے بن کے دولہا بنتا ہے اس ویلے ماں دی محبت دی بڑی ضرورت ہوندی ہے، ماں دیاں دعاواں دی بڑی ضرورت ہوندی ہے۔ اور ماں والےو اپنی ماں دی خدمت کریا کرو، اور ماں والےو اپنی ماں دے نال پیار کریا کرو۔ اے ماں دی دعا دے اندر اللہ نے وہ طاقت رکھی ہے، تیری ماں دی دعا اللہ کی بارگاہ کے اندر تک پہنچ جاتی ہے۔ حضرات ذی وقار سیدہ فاطمہ الزہرا حسن و حسین دی پیشانی نوں چومدیاں نے، زلفاں نوں سنواردیاں نے، پیار کردیاں نے، محبت کردیاں نے، وصیتاں کیتیاں، کرن تو بعد فرماندیاں نے اے علی ہن میرے اختیار دے اندر کچھ نہیں، وہ ویلا قریب آ گیا ہے، میں ویکھدی پئی ہاں آسماناں تو گولی فرشتیاں دا نزول پیا ہوندا ہے، میں ویکھدی پئی ہاں میری وصیت اے رات کے ٹائم مغرب تو بعد میرا جنازہ جڑا ہے وہ اٹھایا جائے اور میں غسل کر لیا ہے، میں کپڑے پہن لینے، منہ دے تے چادر لے گئی اور حضرات ذی وقار فرماندیاں نے اے علی اس ویلے نہ ڈر جاواں، کوئی بھی غیر محرم میرے جنازے کو نہ دیکھے، کسی بھی غیر محرم کی نظر میرے جنازے تے نہ پڑے اور گھر دے اندر کوئی داخل نہ ہوئے۔ آپ نے اپنے غلام حضرت اسماء کو بلایا، فرمایا اے اسماء گھر دے باہر دھیان رکھیں، کوئی بھی گھر دے اندر داخل نہ ہوئے۔ آپ لیٹ گیا نے حسن و حسین دیکھتے ہیں چہرے دے اوپر کپڑا لے لیا، کہ رمضان المبارک دوپہر دا ویلا، سیدہ نے اپنے چہرے دے اوپر کپڑا لیا، اللہ تعالیٰ کی طرفوں ملکل موت نو حکم ہویا، اس ویلے ملکل موت نو قبر کرن دے واسطے پہنچیا ہے۔ سیدہ نے دیکھیا ایک کے روح دے کو انکار کر دیتا، اللہ کی بارگاہ کے اندر عرض کی یا الہ الا انت، جتنی زندگی گزاری ہے 28 سال دی زندگی، 30 سال دی زندگی، میرے تے پیر دی تلی زمین نے نہیں دیکھی، اینوں محبوب نہیں، اینوں اجازت نہ دے کہ میری ظلم قبول کرے۔ اے الہ الا انت میں تیرے نبی دی بیٹی ہوں، اگر کرم نوازی کرنی ہے تو خود فرما دے۔ حضرات ذی وقار سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا اس نے جنہ دی خالق کائنات نے خود آپ قبول کی تھی، روح بشر مسلم کو پرواز ہوئی، انا للہ و انا الیہ راجعون۔ امام حسن ہے، امام حسین ہے، دو دی نماز دا ویلا ہے، آگے آواز دے دے نے اماں جی نماز دا ویلا ہو گیا۔ امام حسین فرماتے نے بھائی امی بول دی نہیں، امام حسن نے وجہ دے دے نے ان کو کپڑا اٹھایا، اس ویلے کپڑا ہٹایا، سجدہ دے چہرے دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے، جڑیاں آسماناں کی طرف جا رہیاں نے، انہاں شہزادیاں نے رونا شروع کر دیتا۔ مولا مرتضیٰ مسجد دے وچوں تشریف لے کے آ گئے نے کہ رمضان المبارک دو بے وقت سیدہ النساء العالمین آپ دا یوم وصال ہے۔ رمضان المبارک اور کل کا جڑا دن ہے آپ کا یوم وصال ہے، اور آپ نے فرمایا علی منو غسل دوسری دینا ہے، کوئی بھی غیر محرم میرے جنازے وال ہاتھی نہ مارے، رات دے ٹائم میرا جنازہ اٹھایا جائے، رات دے ٹائم میرے جنازے نو اٹھایا جائے اور ان گلیاں والوں لے کے گزریا جائے جتھے کسی غیر محرم دا یہ تے جنازہ سجدہ دا کل قیامت والے دن جس وقت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا میدان محشر دے اندر آن گیاں تو اللہ تعالیٰ دی طرفوں یہ آواز آئے گی، محشر والے اپنی نظران جھکا لو، پوچھا جائے گا وجہ کی ہے، آواز آئے گی امام الانبیاء دی بیٹی سیدہ فاطمہ تشریف لے کے آ رہی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے بیعت دی پکی سچی محبت نصیب فرمائے اور انہاں دی غلامی دے اندر اللہ تبارک و تعالیٰ حیاتی اور موت عطا فرمائے۔ وما توفیق الا باللہ وما علینا الا البلاغ، جنہ سنتا پڑھنیاں نے پڑھ